امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ، امام شافعی رحمۃ اللہ علیہ، امام مالک رحمۃ اللہ علیہ، امام محمد بن حنبل رحم اللہ، سلور امامان چکم مشہور دی. دین علاوہ نور امامان شتا، دا ټول سلف صالحین کے داخل دی، سلف کے، اور دا ټول ابتدا کے دزوائم کہ دا سلور والا امامان دا سوک دا ټول غیر مقلدو، کسو کوئی چنہ دا مقلدو منتریو خی دا امامان سوک صحابہ تشی سوک امام ہوئی. نبی صلی اللہ علیہ وسلم آئی تو سوک امام یا خو مقلد نہیں یا خو متبعی. دانو ما سی تاوستا ساو ظلمون کی زنوی غنطا کہشی تاوس لیا تپوس کو لیشے ویا تاوس چید امام ابو حنیفہ رحمت اللہ علیہ پا مسلک یہ ٹھیک دا. خو امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دا آگا کم مذہب ہو، آگا سلفی ہو کنا مقلد ہو. عروس انشاءاللہ تدی دار شیخ القرآن رحم اللہ دا پنجپیر کتاب دے موسم تون تاوس تخیم بدے کہ آگا امام ابو حنیفہ رحمت اللہ علیہ قول ذکر کرے چاگا فرمائی اذا صح الحدیث فہو مذہبی، کلچ حدیث صحیح ثابت شی بس دا زما مذہب دے. دا 200 اصطفا دی زیان نور بیا اگو رہے بدے کی لکلی چی لا یحل لأحد، امام ابو حنیفہ رحمت اللہ علیہ ہوئی حلال ندی ہی چال رہا. بعض زیادتے کوئی دائیں مجتہدین تویلے لیکن حد دانوں سے غیر حد دیس درو بولے وائے اگوی ای چال حلال ندی ان یفتی بقولنا چھ زمان پا قول بانی صفتور کی فیصلہ کی تردے پورے چھ زمان دلیل او پیجنی، دلیل زمان ماخذ دا خبری او پیجنی چھ ما دا کم زین داویلے دا کم آیات نمیویلے دا کم حدیث صحیح نمیویلے. نو کل چھ سڑے دلیل پیجنی نو دیتا تقلید نوئی، دیتا اتباع ویلی کی. یادارنگ نور آئمو اربعہ دا اقوال شیخ صاحب رحم اللہ دی کی ذکر کری پا دغی صفحہ کی 202 دا تپوسم دینا کی دیشی کہ امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دا قول دا غپری کتابون شامی وغیرہ ٹولو کشتا چکلا حدیث صحیح تاوسخ کارشی ناغی پسی زید دا زمان مذہب دے. مذہب آستا ہوئی حدیث تے مذہب ہوئے کا ادی ہوئی سوک جا حدیث پسی روانی دا میں بے مذہب ہوئی تاس انصاف ہو کے امام سے وہی چاگا مذہب زما دے حدیث پس اطلل ادی ہوئی نا حدیث پس چسی دا بے مذہب ہوئی دوم اللہ ری جدا جدا کری. اکثر علم شتاور سر ازدانا ہمش علم منی خوبا اس پس زد و پا تعصب کے اختشی ہے پس سردارے و پا مشرع اس زان لجنگ جو کری اگر چاہتے سے نقصان نہیں پروزی و اخپل وہم کی دا مبتلائی. امام ابو حنیفہ رحمت اللہ علیہ شرط پخپل وسیعت کے، شرط پخپل یو کتاب کے، شرط پخپل یو شاگرد تداویلی سے زمان تقلید کا ہے ما ترداسو کو خی ضرورتا موجود ہے انشاءاللہ چی جوانی میں پہ خور کمیم کدا دیو عالم سردری جوابی چی امام رحمت اللہ علیہ یا بلیو امام ویلی چو خلقو زمان تقلید بکا ہے یا دا ویلی چی خیر زمان مکا ہے خود بل تقلید کا ہے پسیشی دا سو احنافی کوا ہے. حنفی خواہتوی چی امام ابو حنیفہ رحمت اللہ علیہ خبرم بنی کر دا خبر خدا علیہ چی زمان حدیث صحیح حدیث تاو ثابت شی دا زمان مذہب دیو اینا دا دیر سے واقعات دی دیکھے گرے دا منائی سے دے بس مثالی دیر سے مثالی دے خاص کر یو ظاہر خکارا مثال دے غزاب زی پیش کم ذکر دیر خکارا دے غدار حدیثو کے اشارے پا قیدہ کی کینی اشارے دا پار گوتا شو مشتی گندہ تا اس علماء ویلی گئے کہنا نہیں ویلی تا ولیکن دیئے نمانی لازم حریفان صاحبان چیدہ تی بری اشارہ نشتے ورکا تپوستے ہو کی سوکتی تپوس نگئی کھو کی نگیا پٹائی ولی نشتا کل دلیل پیش کئی دلیلوی مولا و ماتے دلیل پیش کاؤ چی زمونگا شیخ نکولا نمائے شیخ سے آغا پر اخپل کتاب کلی کلی پسلورم صفحہ کے دارنگ بیلی کلی پلسم صفحہ کے بیزیو نور کے کہ غلطی گیا سبان ماتا سوکو خی چی داتا غلط وید سلورم صفحہ کی لکی اور دارنگ پلسم صفحہ کی لکی چی دا بیدتیانو قول لے چتتے تپوسو کے اگوی زمان استاد سے دا کار کون کانا شیخی یفل و قضا و قضا دا دی طریقہ با حوالہ اور کئی وہ صاحب حدیثو کے اشتا چی اشارہ شتا اور طول مذاہبو کے بے اتفاق شتا چت عالم بقول کری جنا
یرا دانشتہ نو پائے پس اتلل تو انصاف نہ دے. دس مقاماتو کی دی امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ قول چکل تاوستا مذہب زمان ثابت شی نا حدیث ثابت شی بس زمان مذہب ہے. ادام اللہ علی قاری لکلی کہ امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ پر ظاہر روایت کے اشارہ نہیں ولیکن آغچے دا خبر کریں دا دلیل شو پریبانی چشتا. اور شامی بھی علی کلی کتاب نے مشہور دی کرشتا عام احناف کرشتا چا علامہ بیری ہوئی چکہ یو سڑی یو طرف تا صحیح حدیثی اگو تمیلوشی ابل طرف تا دی امام سے خبری دیبو پتہ وقت کہ اگر صحیح حدیث بانے عمل کی ولی پر سبب دری جملے چیزا صح الحدیث فہو مذہبی حدیث بسی ہوئی اگر خلق و توی چو ہو تو ابیشوی تزردہ ہوئی تو گورا مذہب دے پری خود علامہ بیری ہوتی مذہب خود دے پری خے دا امام سے رحمہ اللہ خبر منے لے کر چھ خبر امام سے سڑے منی دا مذہب پری کرنے پا مذہب روان شی دا حقائق دی برے دی کہ دوکی نشتا دا صافی خبری دی برے کہ دوکی نشتا دا صرف دا دیر پارا چھ دا اتباع سنت دا پارا دا نبی صلی اللہ علیہ وسلم دا پورا سنت دراؤستلو دا پارا پخپل زان کی پخپل مل کی کوشش کو نو دا بالا غیر عزیز چھ سر رکاوٹونا تی لرشی میں نکا دا یو رکاوٹ دا غٹ زیاد چکل تا حدیث پیش کیا غبل طرف نے ویلی کی شداد امام سے مذہب نہ رہے نو امتیان دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ داغا امتیو بل امام داغا امتیو نو خود امامان امتیان ہونے کر دا خلق رکاوٹون پیدا کی پر اس سنت راوستلو کے منگوائیو چدا رکاوٹون زمینس کے نہیں.